اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں اور ساتھ میں بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ تے انہاں نو کتاب و حکمت دی تعلیم دے۔ زکیہم فرمایا کتاب و حکمت دی تعلیم جیڑی ہے او دے کے تے انہاں نو شرک کولو پاک کرے۔ وایو زکیہم انہاں نو بدعت کولو پاک کرے۔ وایو زکیہم انہاں نو نجاست کولو پاک کرے۔ وایو زکیہم انہاں نو نفاق کولو پاک کرے۔ وایو زکیہم انہاں نو کفر کولو پاک کرے۔ وایو زکیہم انہاں نو حسد تے بغض کولو پاک کرے۔ وایو زکیہم انکا انت العزیز الحکیم۔ میرے بھائی میرے برادر کتاب دا علم دعا کر اللہ سانو قرآن دا علم نصیب فرما دے۔ اے اللہ سانو قرآن نال پیار کرن دی توفیق نصیب فرما۔ اور کسے بڑی پیاری گل کیتی ہے، فرماندے نے جی دے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے۔ او جدے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے۔ او لیلا تے مجنون کی سمجھے، او سسیاں تے ہیرانوں کی جانے۔ او جدے ہاتھ مسلم بخاری ہے، او جدے ہاتھ مسلم بخاری ہے، او دے کول دے دولت ساری ہے۔ او جدے ہاتھ مسلم بخاری ہے، او دے کول دے دولت ساری ہے۔ او تیری کنز کدوری نو کی سمجھے، تیرے قولاں کے آسانوں کی جانے۔ او توحید تے قائم جان جدی، او توحید تے میرا یزدانی اللہ جتھے لیٹے ہے اللہ دی قبر تے کروڑا رحمتاں دی برخا برسا تے انہیں آکھیا کرنا او توحید تے قائم جان جدی پتر جیڑا او ذبح کروا لیا جناب یزدانی شہید رحمت اللہ علیہ اپنے پیٹ اندر جناب انہاں 13 کھنجراں دے وار برداشت کر لے اور اینڈ کی آیا دھماکہ ہویا لاہور دے اندر جسم چھلنی کروا لیا تے آکھیا کر دے سن او توحید دے قائم جان جدی کسے اگے نہیں نیویں آن جدی۔ او توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیویں آن جدی۔ او تیرے کھنجرانوں کی سمجھے، تیریاں چھریاں زنجیرانوں کی جانے۔ تے فرمایا کر دے سن او جدے ہاتھ قرآن مجید ہوئے، اور جدے اے تے قسمت دیاں گلاں ہے نا، اور رب جنوں چن لوے میں تے پہلے دسیا انہاں تمام لوگاں دے وچوں رب نے جناب یوسف نو چن لیا۔ وَكَذَلِكَ يَجْتَبِيكَ
نبی کا. اور اج بھی انساناں دے وچ جو کسے نو رب نے چنیا اونوں حافظ قرآن بنا دیتا ہے, کسے نو چنیا تے حافظ الحدیث بنا دیتا ہے, کسے نو چنیا اللہ نے عالم دین بنا دیتا ہے, جے کسے نو چنیا انہوں دین دی سمجھ عطا کر دیتی ہے. میرے ویر میرے برادر, او جدے ہاتھ قرآن مجید ہوئے حدیث دیوی تائید ہوئے, او سمسام میدان دا مالک او تیرے مشرک شریرانو کی جانے. تے ایک اور بولیا تے او کی آندا ہے, او واہ واہ باغ محمدی سونا, اے باغ واہ واہ باغ محمدی سونا, تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو او پاک جمالو سونا. آن ملے نے باغ محمدی تے نیک نصیب جنوان دے, مشرق بدتی ایس گلزارو او پرے پرے رے رہی دے. او یا رب کر منظور دعائی تو فضلان دا سائی, اس باغ محمدی جرکھیے تے اے دے نال اٹھائی. او سدھا رزداں سڑک محمدی, سدھا رزداں سڑک محمدی, تے میں کی صفت سناواں. آ جاؤ لوگو رل جاؤ قرآن حدیثوں تے رحمت چڑیاں لایا. تے ایک اور بولیا, وہ کی آندا ہے, او علم پڑھیا اشراف نہیں ہوندے. کئیاں نے پڑھیا نا تے او پڑھ کے بھی ایدی غلط تشریح کر رہے نے. آکھو معاذ اللہ, او پڑھ کے شرک دیاں دعوتاں دے رہے نے. اللہ میری توبہ ثم اللہ میری. تو انہیں بڑی پیاری گل کی دی, آندے علم پڑھیا اشراف نہیں ہوندے, جو ہون اصل کمینے, پتل گدی سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے, تے شوم تھی کدی صدقہ نہیں ہوندا پاویں ہومن لکھ خزینے. او بلیا باج توحید نجات نہیں ملنی پاویں مریے وچ مدینے. قرآن دیو پروانیو میں دس رہا سی, وایو علمکا, وایو علمکا, فرمایا اے میرے بیٹے تیرا رب تینو علم سکھائے گا اور خواباں دی تعبیر دا علم دے گا. وایو علمکا من تاویل الاحادیث ویتم نعمتہ علیکا وعلی آل یعقوب کما اتمہا علی ابویکا من قبل ابراہیم واسحاق ان ربک علیم حکیم.